اللہ۔ اب نعت کے لیے میں دعوت دیتا ہوں میرے محترم حافظ محمد ساجد صاحب۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دن وانگوں روشن راتاں ہن، کڈا صاف کردار نبی دا۔ دن وانگوں روشن راتاں ہن، کڈا صاف کردار نبی دا۔ او میاں ساجد تیرا رب راکھا، تو کر اعتبار نبی دا۔ تے سارے جگ وچ لشکاں مار دائے، سارے جگ وچ لشکاں مار دائے، ہر ہر لشکار نبی دا۔ تے اس دل نو چیر کے سٹ دئیے، جدے وچ نہیں پیار نبی دا۔ میرے مدنی دے میٹھے میٹھے بول، میرے مدنی دے میٹھے میٹھے بول، دیندے کنا وچ رس ہن گول۔ میرے مدنی دے میٹھے میٹھے بول، آقا دیاں قدماں تے چلنا ضروری ہے، آقا دیاں قدماں تے چلنا ضروری ہے۔ تو مان یا نہ مان میری ایہو مجبوری ہے، آقا دیاں قدماں تے چلنا ضروری ہے۔ تو مان یا نہ مان میری ایہو مجبوری ہے۔ مینو امتی دے در تے نہ رول، مینو امتی دے در تے نہ رول۔ میرے مدنی دے میٹھے میٹھے بول، میرے مدنی دے میٹھے میٹھے بول، دیندے کنا وچ رس ہن گول۔ میرے مدنی دے میٹھے میٹھے بول، آقا جدوں بولے قرآن بن جاندا ہے، آقا جدوں بولے قرآن بن جاندا ہے، جگلی دلیل برہان بن جاندا ہے۔ آقا جدوں بولے قرآن بن جاندا ہے، جگلی دلیل برہان بن جاندا ہے۔ جا کے رب دے قرآن نو تو پھول، جا کے رب دے بول، میرے مدنی دے میٹھے میٹھے بول، دیندے کنا وچ رس ہن گول۔ میرے مدنی دے میٹھے میٹھے بول، علی سونائے پہ کردہ، نالے فاتح خیبر دا۔ علی سونائے پہ کردہ، نالے فاتح خیبر دا۔ او جگ سارا جان دائے، وہاں بھی نوکر حیدر دا۔ علی سونائے پہ کردہ، نالے فاتح خیبر دا۔ جگ سارا جان دائے، وہاں بھی نوکر حیدر دا۔ کیوں دور دور رہنا ہے، نہیں کول میرے بہنا ہے۔ کیوں دور دور رہنا ہے، نہیں کول میرے بہنا ہے۔ اس لئی چن سجنا تو برا مینوں کہنا ہے۔ آ رولا مکا دیواں، آ رولا مکا دیواں، نالے ٹک اجلا دیواں۔ جتی سونے حیدر دی، او تاج میرے سردار۔ جتی سونے حیدر دی، او تاج میرے سردار۔ علی سونائے پہ کردہ، نالے فاتح خیبر دا۔ جگ سارا جان دائے، وہاں بھی نوکر حیدر دا۔